نہ دن نہ مہینے تے نہ سال تنکڑی نہ دن نہ مہینے تے نہ دن نہ مہینے تے نہ سال تنکڑی ہن ہاتھ اٹھانا پینا ہے آمنہ گر اشر تیرے لال تنکڑی آمنہ گر اشر تیرے لال تنکڑی آمنہ گر اشر باجت نے بڑھائی سرکار تو عالم وہ کہتا پھرے صبر لجپال تے رکھڑی جنہوں نے با سرکار پڑھائی ہے وہ بندے ہاتھ چکڑ گئے ہاں وہ کہتا پھرے صبر نہ دن نہ مہینے تے یہ تو میں سوال لگا ہوں میری باری کلے کٹ کرنا کٹ کرنا تو پنجاب مکھ پھیر پنجاب کہ جنت تے جہنم دی گلیال تے مکھڑی جنت تے جہنم دی گلیال تے مکھڑی نہ دن نہ مہینے تے آپ کے خلاف اس ہے اس نے محمد صلی اللہ علیہ وسلم شیر ہے یوسف تے ہسی سارے تیری دید نو سجدے یوسف تے ہسی سارے تیری دید نو سجدے نے حسرت حسینہ دی تیری چال تنکڑی حسرت حسینہ دی تیری چال تنکڑی نہ دن نہ مہینے نہ دن نہ مہینے نہ سال تنکڑی حضرات اچھے رہ گئے